بسم اللہ الرحمن الرحیم۔ درود نبی رحمت تے انہاں دی آل و صحاب اتے، جنہاں امن تے سلامتی دا سبق دتا۔ سجنو تے مترو، اج دی گل سیالکوٹ دا اوہ المیہ اے جیہدے اتے انسانیت آپ شرمندہ اے۔ ساڈیاں قدراں دی اوہ سڑی ہوئی لاش جیہڑی ہن ساڈے کولوں آپ پچھانی نہیں جا رہی۔ اوہ لاش جیہنوں اسی آپ قتل کیتا، گلیاں وچ گھسیٹیا تے اپنی جہالت دا تیل پا کے اگ لا دتی۔ سیالکوٹ وچ دندناندے اوہ لوک کون سن جیہڑے لبیک یا رسول اللہ دے نعرے لاؤندے اک نہتے غیر ملکی تے غیر مسلم نوں انج بھنبھوڑ رہے سن، جیویں ایہناں بھکھیاں جنوراں نوں کئی صدیاں توں اپنی وحشت دی بھکھ مٹان لئی کوئی نہیں سی لبھیا؟ ایہہ کون لوک سن اوہ جیہڑے یا رسول اللہ دے نعرے لا رہے سن؟ اوہ کیہڑیاں تعلیمات دے منن والے سن؟ رب دے بندے یا فیر ایہناں دے روپ وچ ابلیس دی اوہ نسل جیہڑی انسانی روپ وچ جمی، جو اسلام دا ناں تاں لیندی اے پر سلامتی نال اوہدا کوئی لینا دینا نہیں، جو یا رسول اللہ دا نعرہ تاں لاندی اے پر ایہہ نہیں جاندی کہ رب دے اس آخری رسول نے کی سبق دتا۔ اوہ نسل جو سلامتی تے امن دے پیغمبر نوں اپنا سب کجھ مندی اے پر اوہدی کوئی گل نہیں مندی، جیہڑا کل جہاناں لئی رحمت بن کے آیا۔ میں ایہناں بدنسلاں نوں کیویں مسلمان من لواں جنہاں میرے اس نبی دا ناں لے کے اوہدیاں تعلیمات دی توہین کیتی، جنہاں دنیا نوں امن تے محبت دی راہ وکھاندیاں دسیا سی کہ ایہو ہی راہ ہے جو جنت ول جاندی ہے۔ جے رب نوں راضی کرنا جے تے فیر اوہدے بندیاں نال پیار کرو۔ اوہ نبی جنہاں فتح مکہ دے موقع تے سب نوں معاف کر کے فرمایا کہ اج اوہناں دشمناں دے گھر وی جائے امن نیں جیہڑے ساری عمر اسلام نال لڑدے رہے۔ اوہ نبی آخر الزمان ساڈے توں کیویں راضی ہو سکدے نیں؟ اور اوہ جتھا کیویں اپنی شفاعت دی امید کر سکدا ہے جنہاں نبی رحمت نوں لبیک آکھدیاں شیطان نوں حاضری دتی؟ سیالکوٹ سانحہ ساڈے معاشرے تے ریاستی مشینری لئی وڈا ٹیسٹ کیس ہے۔ اس واقعے دے سبھے کردار واضح تے نمایاں نیں، ثبوت وی موجود نیں تے گواہیاں وی۔ میں سمجھدا ہاں کہ ایہہ کیس ثابت کرے گا کہ اگانہہ ساڈی ریاست تے نظام دی منزل کی ہونی ہے۔ اس نے بے مہارے جتھیاں دا غلام بننا ہے یا فیر قانون دی حکمرانی مننی ہے۔ اس موڑ اتے ریاست نوں فیصلہ کرنا پوے گا کہ اسی کیہڑی راہ چننی ہے۔ اسی اکو ویلے ہن دوواں رستیاں دے مسافر نہیں رہ سکدے۔ ایہہ منافقت چھڈنی پوے گی کہ اس جتھے وچوں اصلی تے مرکزی مجرم طے کرنا مشکل ہے، یا فیر اس تاویل دا آسرا لینا کہ ایڈے وڈے جتھے نوں کیویں سزا دتی جا سکدی ہے جد کوئی گواہیاں دین ہی نہیں آؤندا۔ اسی ہن منافق ہو کے اپنے نظام دا دفاع نہیں کر سکدے جیہڑا سانوں جھوٹیاں تسلیاں دے کے مطمئن کرن دی کوشش کردا ہے۔ ہن ایہہ سوچ نہیں چلنی کہ اسی اپنے سیاسی مفاداں لئی ریاستی مفاد نوں قربان کر دیاں گے تے کوئی فرق نہیں پینا۔ ہن سانوں اک اک گل دا حساب کرنا پوے گا۔ اسی انتہا پسندی ول جانا ہے یا فیر اوہ سچے راہ تے ٹرنا ہے جیہڑا سانوں قرآن تے حدیث دی روشنی وچ اس نظام دی تلقین کردا ہے جیہدی نظر وچ سیاستدان تے عام لوک برابر نیں، جیہدے سامنے کوئی طاقتور نہیں، ماڑا وی اونج ہی انصاف تک رسائی رکھدا ہے جیویں تگڑے وکیل والا۔ جیکر اسی اپنے انصاف دے نظام نوں تبدیل کرن وچ کامیاب نہ ہوئے تے فیر یقین منو، اجیہے جتھے روز قتل عام کرن گے، اسی روز اپنے آپ نوں ماراں گے تے روز سوال کراں گے، آخر ایہہ سلسلہ کدوں تک جاری رہوے گا؟ ایہدے نال نال سانوں اپنیاں سوچاں دا جائزہ وی لینا پوے گا۔ اسی جس معاشرے وچ زندہ ہاں، بدقسمتی نال ایتھے نابالغ سوچاں دیاں گنجلاں اینیاں ودھ گئیاں نیں کہ کوئی ایہہ گنجلاں کڈھن دی سوچے تے کئی نسلاں تیکر اوہ سرا ہی نہیں لبھے گا جتھوں حل دی کوئی صورت نکلن دی آس ہو سکدی ہے۔ ساڈے معاشرے نے جتھے عدم برداشت تے متشدد رویے نوں پروان چڑھایا ہے، اوتھے اسی من حیث القوم فکری زوال دا شکار ہوئے ہاں۔ ساڈا ملاں ہووے یا فیر اوہ روشن خیال طبقہ جیہڑا عقلی پیمانیاں اتے ترقی دیاں راہواں بھالدا ہے، ایہہ دوویں طبقے بدقسمتی نال اجیہے کٹرواد دا شکار ہو گئے نیں کہ معاشرے دے سدھار دی جیہڑی آس ہو سکدی سی، اوہ وی نہیں رہی۔ ساڈی فکری بربادی وچ ایہناں دوواں بڑا ہی منفی کردار ادا کیتا ہے۔ ساڈے مذہبی طبقے نے کدی وی کوئی گل دلیل دے پیمانے اتے نہیں کیتی۔ جیہڑا مذہب ہے ہی علم تے وسعت دا داعی، اس مذہب نوں ساڈے ملاں اپنیاں چار روٹیاں دی خاطر چند جذباتی سوچاں دا ناں دے دتا ہے، جیہڑیاں حدیث تے قرآن سنے اوہناں صحابہ دا عمل ہرگز نہیں، جنہوں ویکھ کے لوکاں اسلام قبول کیتا سی۔ سانوں ایہہ گل کھل کے کرنی پوے گی کہ ساڈے ملاں نے قوم نوں نعریاں اتے لا کے اپنیاں روٹیاں سدھیاں کیتیاں نیں۔ اوہنے قوم دی تربیت نہیں کیتی، بلکہ اجیہا وغار پیدا کیتا اے جیہنے معاشرے نوں کلی طور تے عدم تحفظ دا شکار بنا دتا اے۔ مینوں ایہہ گل کہن دیو کہ ساڈے مدرسیاں، دانشوراں تے سوجھواناں دے تھاویں قوم نوں دولے شاہ دیاں اوہ چوہیاں دتیاں نیں جیہڑیاں ہن کجھ وی سوچن تے سمجھن نوں تیار نہیں، سوائے اوس بارود دے جو اوہناں دے دماغاں وچ بھر دتا گیا، جیہڑا کسے ویلے وی اجیہے سانحے دے روپ وچ پاٹ سکدا اے۔ کیا کوئی سوچ سکدا اے کہ چار دیہاڑے پہلاں پنجاب دی جس دھرتی اتے اک پردیسی نوں بے دردی نال قتل کر دتا گیا، ایہہ اقبال تے فیض دا شہر سی؟ اوہ شہر جیہدی پچھان صوفیاں نال محبت اے، جس دھرتی اتے نانک وسیا، جتھے فرید تے باہو دیاں گلاں ہوئیاں، جتھے مولانا مودودی جیہے مفکراں دا پھیرا رہیا، جتھے پیر جماعت علی شاہ نے محبتاں دا دیوا بالیا۔ سیالکوٹ کنہاں لوکاں دی دھرتی سی، کنہاں لوکاں دا میزبان سی، تے اج ایس شہر دی پچھان کیہو جیہے کتے بنے ہوئے نیں۔ دوجے بنے میں اپنے اوہناں نام نہاد روشن خیال بھراواں نوں وی سمجھان دی کوشش کراں گا کہ بھلیو، تسیں وی خدا دا خوف کرو۔ اجیہے مسئلیاں دی آڑ وچ بناں سوچے سمجھے، بغیر کسے دلیل دے مذہب مخالف بکواس کرنا وی اینی وڈی تے مکروہ انتہا پسندی اے جنی ساڈے بعض ملا کر رہے نیں۔ میں سوشل میڈیا اتے ویکھ رہیا ساں کہ نام نہاد کنے ہی اجیہے از خود ارسطو نیں جنہاں بناں سوچے سمجھے سیالکوٹ واقعے نوں سدھا سدھا مذہب نال جوڑ کے ایہہ ثابت کرن دی کوشش کیتی کہ ہر مسلمان اینا ہی متشدد تے انتہا پسند اے جنا پریانتھا کمارا نوں قتل کر کے لاش دی بے حرمتی کرن والا اک اک ظالم تے بدکردار سی۔ کجھ رب دا خوف کرو، ایہہ مذہبی نہیں، معاشرتی مسئلہ اے۔ ساڈا معاشرہ مسلمان یا عیسائی نظریے نال جڑ کے انتہا پسند نہیں ہویا، بلکہ ایہدے مسائل تے وجوہات ہور نیں۔ ساڈے ملاں دی جہالت دے نال نال اوہ معاشرتی عدم برداشت تے عدم تحفظ کدی نظر انداز نہیں کیتا جا سکدا، جیہدے پاروں کراچی وچ ڈاکوآں نوں تیل پا کے زندہ ساڑ دتا جاندا اے، یا فیر ایسے سیالکوٹ وچ دو بھراواں نوں اجیہے ظلم دا شکار بنایا جاندا اے جیہنوں سوچ کے وی روح کمب جائے۔ ہور تے ہور، جدوں یوحنا آباد دہشت گردی مگروں جو عیسائیاں کیتا، اوس توں بعد وی کسے آکھیا کہ مذہبی انتہا پسندی اے؟ جے سجناں متراں نوں یاد ہووے تے فیروزپور روڈ اتے جو ظلم دو مسلمان نوجواناں نال ہویا، جس قدر بے حرمتی اوہناں دی لاشاں دی کیتی گئی، اوہ ظلم تے پریانتھا تے ہون والے ظلم توں وی ودھ سی۔ خدا نخواستہ، میرا مطلب کسے متشدد رویے دا جواز لبھنا نہیں، بلکہ میں واضح کرنا چاہ رہیا ہاں کہ اسیں بطور مذہبی انتہا پسند ہون توں زیادہ متشدد اس معاشرے وچ رہن پاروں ہو رہے ہاں، جتھے نہ انصاف اے تے نہ انسانی برابری دیاں قدراں دا کوئی وجود۔ جیویں اسیں یوحنا آباد یا کراچی ہون والے واقعات نوں کسے خاص مذہب نال نہیں جوڑ سکدے، انج ہی ایہہ فتویٰ جاری فرما دینا کہ ایہہ سارے لوک مسلمان ہون پاروں اینے متشدد تے ظالم ہوئے نیں، بڑی زیادتی اے۔ دراصل اسیں مجموعی طور تے ایسے رویے دا شکار ہاں جیہڑے کسے دوجی فکر نوں یا سوچ نوں برداشت نہیں کر سکدا۔ اسیں فکری دیوالیے تے شعوری بانجھ پن دا شکار ہو کے رہ گئے ہاں۔ جیکر اسیں ترقی یافتہ تے مہذب معاشرے دی نینہہ رکھنی اے، تے فیر سانوں معاشرتی اوور ہالنگ کرنی پوے گی۔ سانوں ہر طرح دیاں انتہاواں دی تھاویں اعتدال دی سوچ اختیار کر کے اک دوجے نوں پورا احترام دینا پوے گا، نہیں تے اسیں انج ہی اپنے آپ توں شرمندہ اپنی حیاتی پوری کر کے، آؤن والیاں نسلاں نوں کھڈونے بمب دے کے آؤن والا ویلا اتھ گردی دی نذر کر دیواں گے۔ رب سانوں اجیہے ویلے توں محفوظ رکھے۔ اجازت دیو، رب راکھا۔